السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں سمال ٹی وی آفیشل۔ آج کا پروگرام ہے ہمارا ڈیرا، اور ڈیرے پہ کیا ہو رہا ہے، آئیں آپ کو ہم دکھاتے ہیں۔ میں پینی چاہ۔ تیری جوٹھی کسے نے پینی اے؟ پی، پی، ساری پینی اے، ساری۔ کیوں روئی جانا؟ چاہ پی، چاہ پی، پی چاہ۔ ایہہ کہندے چاہ نئیں پیائی اوہناں نے۔ پی، پی۔ تینوں اینی کو چاہ پیانی اے کہ میں تینوں لگ پتہ جاوے۔ پی، پی۔ لو، اوہ وی آ گئے جی۔ آؤ جناب۔ مہاراج، کرپا کر کے ساڈا بندہ چھڈ دیو، تہاڈی مہربانی۔ کیہڑا بندہ؟ آہ ساڈا ابھی نندن جی۔ ہاں۔ ایہنوں چھڈ دئیے۔ چھوٹے چھوٹے بچے جناب ایہدے رون ڈئے۔ میں ایہدی دھون تے توڑ نہ چھڈاں۔ بھائی، ایہہ ویکھو، ایہناں نے بڑا ماریا، بڑا ماریا ایہناں نے مینوں۔ تیرا حال ایہو ای ہونا چاہیدا۔ تینوں میں پہلے کہیا سی، تیریاں مچھاں مردانہ نئیں، زنانہ نیں۔ ہاں، ہوندا۔ ایہدے چھوٹے چھوٹے بچے رون ڈئے نیں۔ ہاں۔ ایتھے چھوٹے چھوٹے بچے نوں کٹن ڈئے نیں۔ مہاراج، تہانوں داتا سرکار دا واسطہ، ساڈا بندہ چھڈ دیو۔ اوئے، ایہہ کیہڑا ہندو اے، داتا سرکار دے واسطے پان لگ پیا اے؟ اوئے، اپنے کوئی اپنے اوتھوں دے بھگواناں دے ناں لے۔ عنایت شاہ ولی سرکار دا واسطہ، ساڈا بندہ چھڈ دیو۔ او بھائی، اک منٹ ٹھہر جا۔ اوتھوں دے نئیں لینے، ایتھوں دے ناں لوو گے تے فیر ایہناں نے سانوں چھڈنا، نئیں تے ایہناں نے نئیں چھڈنا سانوں۔ جناب، بابے بلھے شاہ سرکار دا واسطہ، میرا بندہ چھڈ دیو۔ تیرا بندہ چھڈ دئیے، تیرا بندہ کہ باندر اے تے چھڈ دئیے۔ ایہنوں چھڈنا نئیں۔ اوئے، ایہنوں کیہنے کیہنے کٹیا اے؟ ہتھ رواں کیتا جے نا؟ ایہنے کل سانوں کہیا سی کہ جیہڑے پنج بندے تسی ہور سٹے نیں نا، اوہ وی میں لے کے آواں گا۔ اوہ نئیں لیایا۔ اوہدی وجہ توں مار پے رہی۔ مہاراج، ایہہ منڈے ویکھ کے تے میں خوش ہویا، ایہنوں مار پئی اے۔ اوہ مینوں بابا وہاؤ جیہنے ایہنوں جوت پھیرے نیں۔ مودی آ، ایہہ تہاڈی وجہ توں، ایہہ تہاڈی وجہ توں مینوں کٹ پے رہی اے۔ نئیں تے ایہہ لوک پاکستان بڑا پیار کردے نیں۔ ایہہ صرف تہاڈی وجہ توں ایہہ میرا حال ہویا اے۔ اگر توں ہن جنگ دا ناں لیا نا مودی، تے تیری بھین کر دینی میں، سمجھ تاں گیا ای ایں۔ کی کہنا ہن؟ دسو۔ چھڈ دیو مہاراج، تہاڈی مہربانی اے۔ ایہنوں نئیں اسی چھڈ سکدے جناب۔ کیوں؟ ایہنوں جیہڑا توں جہاز لے کے گیا سی نا، ہاں، ہاں۔ جیہڑا ایتھے تباہ کیتا، اوہدے نال دے تن جہاز ہور لیا، فیر تینوں چھڈاں گے۔ جناب، ایڈا تن جہاز اوہنے کتھوں لیاؤنے نیں؟ کیوں جی؟ بندیاں نے کٹیا تے میں پچھیا، میں کہیا، توں واپس کی لین آیا؟ کہندا، ہیلمٹ رہ گیا سی۔ جناب، ایڈا بزدل بندہ تسی کی کرنا اے؟ تہاڈی مہربانی اے، چھڈ دیو۔ اوئے، ایہہ بزدل اے؟ اوتھے جا کے 20 چکر لین ڈیا اے ایوارڈ، ہیں؟ تے ایہہ بزدل اے؟ اوتھے جو 20 چکر لینے تے ایتھے ساڈے صدر دے دو چکر لیندا، تیرا سر گھم جانا سی۔ اچھا جی۔ خیر ہووے، توں تے ساڈا بندہ لگنا اے۔ اچھا جی، جنا مرضی مارو، جنا مرضی مینوں مارو، ہاں۔ مگر ایہدے چ اک چمچہ مٹھا ہور پا دیو۔ بہت اچھے۔ تاکہ تیری صبح شوگر 2500 آوے تے سانوں پتہ لگے کہ ایتھے ای مر گیا اے۔ مٹھا چھڈ دے بھائی۔ مٹھا پا دیو۔ اگے تہانوں نمک کھوایا، نمک حرامو، ساڈا نمک کھا کے حرامی کردے او۔ بھائی، ایہہ ویکھو۔ ویکھیا وے، ویکھیا۔ بھائی۔ پیو اپنے۔ مہاراج، اتوں چاہ اینی پیائی جان ڈئے او۔ ہاں جی۔ فوج چھڈ کے اوہنے ٹرک چلاؤن لگ پیا۔ بھائی، ایہہ توں تلک لایا، توں وی دھی دھیانی انڈیا دی؟ نئیں جناب، میں تے بندہ واں جی، ایہنوں لین آیا۔ اچھا، توں بندہ ایں؟ ہاں جی۔ والد صاحب نے۔ ابو جی، ابو ایہدا۔ توں ایہدا ابو ایں؟ ہاں۔ ایہہ جمیا کی؟ ایہنوں لمے پاؤ بابے نوں۔ ایہہ کی جمیا؟ ایہہ مینوں کسے نیانے بیانے کول چھتر مروا لو۔ اپنا رام لال۔ ہاں۔ ایہہ کی جمیا ای؟ ہاں۔ ایہدے نال جمن نالوں توں چٹو وٹا جم لیندا تے اوہ چنگا سی۔ ایہنوں سور جم لیندا، اوہ چنگا سی۔ اوئے رام لال، میں تے بندہ ای کال۔ ایہہ کی جمیا ای اوئے؟ میں تے سرکار بندہ ای جمیا سی۔ ہائے۔ ہاں جی۔ ایہنوں عقل نئیں دتی کہ آہ جدوں ڈگیا، مینوں اودوں لگیا کہ ٹرانسجینڈر اے۔ او توں لین کیوں آؤنا بار بار پاکستان چ؟ اوئے، توں چاہنا کہ توں اوتھے واپس چل جاویں؟ ہاں جی، میں تینوں کل آصف بھائی نے کہیا سی نا، کڑیاں دے نمبر دے۔ یا کڑیاں لے آ یا اوہناں دے نمبر دے کے جا۔ لو جی، میں انشاءاللہ۔ نا، نمبر دے کے۔ انشاءاللہ۔ او ہندو ہو کے کہہ رہیا انشاءاللہ۔ اے مودی، اے مودی، ایہہ ویکھ لے، اک دن ایتھے رہیا ای تے مسلمان ہون نوں پھرن ڈیا ای۔ ہاں۔ جے توں اک 15 منٹ ایتھے رہ جاویں، تیریاں نسلاں مسلمان کر دیاں گے اسی۔ ایہہ بس نا، ایہہ تہاڈی چاہ دا کمال اے۔ ہاں جی۔ ایہہ جیہنے سارا اندروں مودی نوں کڈھ دتا وچوں باہر۔ ہاں۔ تے انشاءاللہ میں کل لے کے آواں گا۔ بھا جی، اسی تہانوں اس لئی چاہ پیائی اے کہ ایہہ چ گاؤ ماتا دا ددھ اے۔ تسی خورے کی پیوی جاندے او؟ ہاں۔ گاؤ ماتا نوں تسی شاور سمجھیا، سالے پونچھ چکدے او تے نلکا گڑنا شروع۔ ایہہ شکر کر کہ تینوں پنجاب چ مار پئی اے انج دی۔ ہاں۔ اگر توں چل جاندا پشاور تے توں نشان وی نئیں سی وہا سکنے۔ تینوں مار پینی کتے۔ جدوں پٹھان نے نسوار والا تھک لاؤنا سی نا چپیڑ دے اتے، توں کہنا سی بہت سپائسی تھپڑ ای۔ کوئی نہیں سرکار۔ کی چاہندے ہو اپنے منڈے دے بارے چ؟ چھڈ دے ایہنوں، معاف کر دیو۔ اوئے ہتھ کھول لے کہ توں یسو پنجو کھیلن آیا ساڈے؟ معاف کر دیو۔ معاف کر دینے، پہلے تے ایہنوں صاف کر لئیے، تھوڑا بہت میل اے۔ ویکھ لے، توں پنڈت نارائن دا بچہ ایں، معاف کر دے۔ او، بجھ لیا، بجھ لیا، بجھ لیا، بجھ لیا۔ او پنڈت نارائن دا منڈا اے وے، او نہیں۔ اوئے، ایہدا منڈا اے۔ آ، میرا بچہ اے۔ ماشاءاللہ، ہاں، شکلوں ویسے لگدے نہیں تسی آپس۔ اچھا، فیر او کی ایہہ جیہڑا آہ بیٹھا نا بچہ۔ ہاں جی۔ بچہ کی ایتھے تینوں، ایہہ چپیڑ مار اک بچہ، تینوں پتہ میں کون آں؟ ایہہ لگدا کم کم دے میلے چ گواچا ہویا سی ابا۔ ہاں۔ ایہہ اوہی میرا منڈا۔ کیہڑا کم کم؟ ویکھ، کیسی گل اے کہ وردی ویکھ اوہدی اے۔ ایہہ ہے وردی، پہلے مینوں گل دس۔ باجے والی وردی او تے پائلٹ اے۔ ایہہ وی چلاندا 7 MM۔ مودی صاحب، وردی تہاڈی پھٹ گئی سی۔ مودی کلا کہہ، صاحب تیرا۔ او مودی! اے مودی، اے میری گل سن، ایہدی پہلے سن لے۔ آ مودی۔ اوئے، اوئے، تیرا صدر اے اوتھوں دا، مودی صاحب کہہ۔ اوئے، ہن ختم ہو گئی صدر صدر۔ اچھا جی۔ ہن ساڈا پاکستان زندہ باد اے۔ زندہ باد۔ اے جے پاکستان زندہ باد، دیکھ لوو، کہوایا کہ نہیں ایہدے کولوں وی؟ تہاڈی وردی پاڑ گئی سی تے پاکستان والیاں دی وردی پائی اے۔ کتے خاندان دیا، مینوں کیوں بلایا ای؟ مینوں کیوں بلایا ای؟ بیٹھو، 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 چاچا جی، کی ہویا اے؟ مینوں بے عزت کران ڈیا اے۔ چٹے جھنڈے لا کے نا، تے کہندے نیں مودی دی دھوتی سکنے پائی سی۔ جھنڈے نہیں لائے۔ معاف کر دیو، صلح ہوئی اے، صلح آ گئی اے۔ ہاں۔ فیر وچوں کری جاندا۔ ایہہ صلح انج نہیں ہونی بھائی، اجے دیوگن نال تسی کاجل ویاہی، مینوں بہت غصہ اے۔ میں دل والے دلہنیا اینی واری ویکھے، اونی واری میں اپنی امی ہلے نہیں ویکھے۔ کاجل اینی مینوں سوہنی لگدی۔ شکر توں اپنی امی ول ویکھ لیندا تے میرے ابے ول تے چلے جاندی۔ تہانوں شہباز قلندر سرکار دا واسطہ، ساڈا بندہ چھڈ دیو جی۔ ہن چھڈنا پینا اے۔ ہن چھڈنا پینا۔ قلندر شہنشاہ دے اسی غلام آں۔ غلام آں اسی، اوہناں دے نوکر آں، اوہناں دے طفیل ساڈا ملک چل رہیا اے، اوہناں دے صدقے ساڈا ملک آباد اے، اوہناں دے صدقے ساڈا ملک ترقی کر رہیا اے، اوہناں دے صدقے اسی تینوں چھڈن لگے آں۔ تے مودی، تینوں صرف ایہی کہنا اے کہ بچ، جس دن مسلماناں نے نعرۂ حیدری مارتا نا، سمجھ لئیں کہ توں مٹی ایں۔ Game of the finish. نعرۂ حیدری! آ ویکھ لے، لایا سی نا نعرہ، کیتا سی نا یا علی۔ تینوں وی کرنا پینا اے۔ ایہہ پنجاب اے، ایہناں نال پنگا نہیں لینا۔ ایہہ پاکستانی نیں، ایہہ تے سینیاں چ بمب بنھ کے ٹینکاں تھلے وڑ گئے سن۔ ہاں۔ پتہ ای نا، نہیں پتہ تے ہسٹری ویکھ۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! دم دم سخی سردار قلندر۔ یہ بازی حق کی بازی ہے، یہ بازی کفر ہی ہارے گا۔ ہر گھر سے مجاہد نکلے گا، اے مودی کتے کتنے مجاہد مارے گا۔ واہ، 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 واہ۔ ابا جی، ایہدی چمی لوو۔ ہاں، تاکہ ایہنوں وی چھپاکی نکلے۔ میری کاہتوں، میں دیپیکا واں؟ بیٹا، میں شان آں پاکستانی۔ آئے لمیاں پا کے جتیاں ماراں گے۔ مودی سرکار، ایدھر کوئی بندہ نہ ہن بھیجنا، ایہنے پھڑ پھڑ کے سارے مسلمان کری جان ڈئے۔ ابا جی، چلیے ہن۔ لو جناب۔ مہاراج، چھڈ دیو۔ ایہہ پھڑو اپنا کتا تے لے جاؤ۔ نکلو، نسو۔ توں تے پتا جی کہنا وی بھل گیا۔ جی ناظرین، کیسا لگا آپ کو ہمارا پروگرام ڈیرہ؟ یہ تھا ہمارا ڈیرہ۔ آپ اس کا فیڈ بیک ضرور دیجیے گا اور دیکھتے رہیے گا small T V official. Like کیجیے گا، شیئر کیجیے گا اور بیل آئیکن کا بٹن ضرور دبائیے گا۔